اور اس پاروں اللہ دے رسول علیہ السلام فرمایا نہ بیماری نو برا کیا کرو نہ دکھاں تکلیفاں نو برا کیا کرو، جویں پت چڑھتے زمانے سکے پتے چڑھ جاندے نا، ایداں گناہ بندے دے چڑھ جاندے نا مصیبتاں۔ اور اس حدیث پاک دے اندر تے آپ نے کمال ہی کرتی کہ جدوں اللہ دا ارادہ ہوندا تے بیس بندے نو اچا درجہ دئیے، مگر اس کو نیکیاں نہیں ہو سکتی، نہیں حاصل کر سکیا، اللہ چالے دی کسر مصیبتاں نہ کر دینے، تیرے تے مصیبتاں بھیج دیاں، تو کچھ نہیں کر سکتا، نیکیاں نہیں ہوئی، اے مصیبتاں ہن چل جی حوصلے نا، میں آپ پہ حالانکہ تیرے اختیار دی نہیں گل میں کر رہا، مگر میں مفت نہیں بھیجنیاں، یہ تینوں معاوضہ دے دوں گا، تیرے درجے جڑے اسے پروں بلند ہو جان گے کہ تو رب دی بھیجیاں مصیبتاں اور طرح طرح کدی سوچیاں آدمی پریشان ہوندا گھاٹے پین دا، کدی کوئی مر جاندا، کدی کوئی وچھوڑے پی جاندے، حتیٰ کہ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا تسی شہر رکھ کے بھول جاندے جے، کئی باری ویکھیا کہ جیب چیا ادھر ڈھونڈیا بعد جا کے تے آئی، اللہ آندا یہ بھی مفت نہیں، یہ بھی انہوں ثواب لکھ دیو، بیا جڑا اینی دیر پریشان کیتا یہ بھی انہوں اجر دیو، اللہ رحیم ہے۔ کدے حضرت ابو بکر نے فرماؤندے سی بس ذنبو عظیم، بے گناہ بڑے آ مگر وانت الغفور رحیم، تو بڑا بخشنہار اور مہربان ہے۔ اللہ دے رسول علیہ السلام تے کروڑاں درود و سلام ہے، انہاں دے اصحاب اور انہاں دی آل تے درود و سلام ہے، اور اللہ تعالیٰ سانوں توفیق دئیے کہ اسی یہ گوہر بے بہار قیمتی موتی جڑے ان دی قدر کریے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالیٰ علی خیر خلق محمد وآلہ وصحبہ اجمعین۔ اللہ اکبر۔